رسول نانا بابا علی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کی حسین صبراں دہاں وہاری حسین سونا قرآن دا کاری حسین سونا صبران دا ہاری حسین سونا قرآن دا کاری حسین سونا صبران دا ہاری تن من لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے حسین بائی حسن دا پیارا حسین بائی حسن دا پیارا ماں ہے جس دی بطول زہرا حسین سون حسین پیارا حسین بائی حسن کا پیارا ماں کا جس دی بطول زہرا باپ جس دا سونا علی اجے بھی پوچھنے حسین کیے ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات خالق کائنات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر ہے درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ والگ بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی بے حد و حساب درود و سلام دیاں بارشاں ہون بالخصوص نبی کائنات دی اہل بیت تے بھی درود و سلام دیاں بارشاں ہون تابعین تبع تابعین محدثین اولیاء کرام تے اللہ اپنی خاص رحمت دا نزول فرمائے جتنے مسلمان فوت ہو گئے نے اللہ بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرمائے اسی جننے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اج جمعے دی ادائیگی چ حاضر ہوئے ہیں اللہ اس حاضری قبول فرما کے شرف قبولیت نال نواز دے اللہ نجات دا سبب بنا دے یہ بہت مقدس دن ہے 10 محرم والا دن کوئی عام دن نہیں یہ ایسا عظیم دن ہے جڑا بندہ اس دن دا روزہ رکھ لیندہ ہے اللہ ایک سال دے گناہ معاف کر دیندہ ہے نبی کائنات نے پوچھیا کہ تسی کیوں روزہ رکھیا تے آپ علیہ السلام نو عیسائیاں نے دسیا کہ اللہ تعالیٰ نے سانو موسیٰ تو نجات دیتی ہے تے آپ علیہ السلام نے فرمایا موسیٰ ساڈا بھائی ہے جے تسی انہاں دے پیار دے اندر آزادی دی خوشی چ روزہ رکھ دے جے تے میں آئندہ سال انشاءاللہ 2 روزے رکھاں گا میں آئندہ سال 9 دا بھی روزہ رکھاں گا 10 دا بھی آپ علیہ السلام نے انہاں روزیاں دا اہتمام کیتا ہے دعا کرو جنہ نے رکھے نے اللہ مالک کائنات ساریاں دے روزیاں نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے وکھری گنگا چل پئی ہے وکھرا ہی معاملہ چل پیا ہے امام حسین پیاسے سن انہوں نے پیاس دی قربانی دیتی ہے تے اسی انہوں نے نام دیاں سبیلاں لا رہے ہیں پیار تے اے ہے نا جے پیارے حسین پاک پیاسے رہے نے تے سانوں بھی پیاسا بولو یار
सानू भी प्यासा ईद चढ़ दिए ओ यार तू कपड़े क्यों नहीं पाए कहंदा यार कपड़े ते तां पाइए प्यो दे जान दा डाढा गम है कपड़े पाउण नूं दिल ही नहीं करदा। हज़रात दी विकार प्यार मुहब्बत अपनी जगह ते खुशी अपनी जगह ते लेकिन जिहड़ा गम हुंदा है ते फिर गम ही होया करदा है। गम दा इजहार सबीलां लगा के नहीं हुंदा। गम दा इजहार हज़रात दी विकार इस तरह के मुआमलात करके चीज़ां वंडन नाल देगा वंडन नाल नहीं हुंदा। गम दा इजहार है कि इंसान गम करे। फिर अगे लफ्ज़ ये आख्या जाएगा चलो जी जे ये नहीं करन दिंदे ते फिर तुसीं सानू पिटन भी नहीं दिंदे, फिर तुसीं सानू हथ भी नहीं मारन दिंदे, फिर ये भी ते मातम नहीं करन दिंदे, मातम दे मुनकर जे। हज़रात दी विकार साडे दीन ने सानू एक एक गल समझा दिती है। जेड़ा कुरान व हदीस के मुताबिक अमल है जेड़ा वो अमल करेगा अजर ओनू मिलेगा, जेड़ा कुरान व हदीस की खिलाफ वर्जी करेगा ओनू सवाब मिलेगा नहीं। आ मैं फैसलाबाद तो निकलिया सतियाने तो जेड़ी भी जगह ते कोई कब्रस्तान नज़र आया मिट्टी दियां ट्रालियां सिटियां ने बठलां च पा पा के कब्रां उच्चियां करी जा रहे ने। केड़े नबी दी सुन्नत है बई, केड़े नबी ने इनका दर्स दिता है? लो जी जे नबी ने नहीं दिता ते प्यारे इमाम हुसैन ने कोई इस बात का दर्स दिता है? अल्लाह अकबर कबीरा। ते जेड़े इमाम हुसैन दे वालिद ने ना हज़रत अली मेरे नबी कायनात ने उन्होंने हुक्म दिता सी फरमाया अली प्यारे जिंदी कबर एक गिठ तो उच्ची देखे उन्होंने मिटा दे, उनकी कबर नू बराबर कर दे ताकि जमाने वालियां नू पता लग जाए, जमाने वालियां नू पता लग जाए कबरां उच्चियां करनियां। ओ बोलो यार उस तरह कहिंदे हो तुसी मुनकर जे, उस तरह कहिंदे जे अली नू नहीं मानदे, उस तरह कहिंदे जे तुसी अहले बैत नू नहीं मानदे। जे थोड़ी जी तोहीर बयान कर दईए ते कहिंदे बाबियां दे मुनकर ने, जे इत्तिबाए सुन्नत कोई दर्स दे दईए ते कहिंदे ए इमामां दे खिलाफ बोलदे ने, ते जे हज़रात दी विकर इन्हां गल्लां नू कह दईए ते कहिंदे जे अहले बैत ओ सानू किसे पासे रहन ते दिओ, हज़रात दी विकर सानू किसे जोगा रहन ते दिओ। असी अल्लाह दे नबी नाल ओ प्यार करने आ जेड़ा अल्लाह दे कुरान ने दसिया है, असी अल्लाह दे वलियां नाल ओ प्यार करने आ जेड़ा अल्लाह दे कुरान ने दसिया है। सानू कसवट्टी दे अंदर पा के वेख लो, सानू किसे पैमाने च तोल के वेख लो, सानू किसे मयार ते लिया के वेख लो, इंशाअल्लाह साडा वलियां नाल प्यार देखोगे ते कुरान वाला प्यार देखोगे, साडा नबियां नाल प्यार देखोगे ते कुरान वाला प्यार देखोगे, साडा अहले बैत नाल प्यार देखोगे कुरान वाला प्यार देखोगे, साडा हज़रात दी विकार औलिया अल्लाह दे नाल प्यार देखोगे ते इंशाअल्लाह कुरान व हदीस के मुताबिक देखोगे। जिवें अल्लाह प्यार करन दा हुक्म दिंदा है, अल्लाह दे रसूल प्यार करन दा हुक्म दिंदे ने, इंशाअल्लाह साडी मुवद्दत दे अंदर, साडे प्यार दे अंदर, साडे अखलाक दे अंदर, साडे जज्बात दे अंदर जरा पर भी फर्क नहीं नजर आएगा। जेड़ा कुरान ने दसिया है ते असी उंज दा मयार नजर ना आए। अल्लाह अकबर कबीरा। हज़रात अज दा मजमून है अहले बैत दियां कुर्बानियां, अहले बैत दियां बोलो अहले बैत दियां कुर्बानियां। हज़रात इस तो वड्डी कुर्बानी की हो सकती है? अल्लाह अकबर कबीरा। आओ इलाहुल आलमीन दा कुरान समात फरमाओ। मेरे और तुसां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सोने दा नाम आया जरा प्यार नाल दुरूद पढ़ दियो जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कल्बे अता ते नाज़िल होने वाला बारी ताला दा पकीदा कलाम खुलिया, रब्बे कायनात दा मिठड़ा कलाम इस बात दा ऐलान फरमा रहा है। खाल के कायनात दा कुरान खुलिया, सुनो इलाहुल आलमीन दा कुरान रब्बे कायनात अपने मिठड़े कलाम दे अंदर ऐलान फरमा रहे ने। अल्लाह फरमांदे ने वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवात बल अहयाउम वलाकिन ला तशऊरून। अल्लाहु अकबर कबीरा। रब
رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، رب فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ فرماندے نے جڑے لوگ ساڈے راہ دے اندر قربان ہو گئے، ساڈے راہ دے اندر ذبح ہو گئے، جنہاں نے شہادتاں پا لیاں، اللہ جی انہاں دے بارے کی حکم ہے؟ فرمایا جڑے ساڈے راہ دے اندر قربان ہو گئے، جنہاں نو اللہ تعالیٰ نے اپنے رستے دے اندر شہادت دی موت نصیب فرما دیتی ہے، رب کائنات فرماندے نے انہاں نو تسی مردہ مت آکھو، انہاں نو تسی مریا ہویا مت آکھو۔ اللہ اکبر کبیرہ۔ حالانکہ شہید دی بھی جان وہ نکل دی ہے کہ نہیں؟ وہ بولو، میں نو لگدا تھوڑی نکلی پئی ہے، تسی نہیں بول دے پئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دیکار شہید دی جان، شہید دی بھی جان نکل جاندی ہے، تے جن دی جان نکل جائے وہ ڈیڈ باڈی ہو جاندی ہے، جن دی جان نکل جائے وہ میت بن جاندی ہے، جن دی جان نکل جائے وہ مردہ ہو جاندہ ہے۔ رب کائنات نے اعزاز کیسا دیتا ہے جڑے رب دے راہ دے اندر قربان ہوندے نے۔ رب کائنات نے فرمایا انہاں نو مردہ مت آکھو، بل احیاء ولیکن لا تشعرون۔ اللہ فرماندے نے تھونوں نے علم ہو کمیں زندہ نے، تھونوں نے پتا ہو کمیں، بولو تھونوں پتا ہو کمیں زندہ نے، اے صرف اللہ نو پتا ہے، اے اللہ نو پتا ہے۔ تے اسی کہنے پہ ہیں کہ شہید زندہ نے، اے کہنا کہ وہ کمیں زندہ نے اللہ نو پتا ہے، اللہ نو پتا ہے۔ انہاں دے زندہ ہون دا سانو پتا وہ کس انداز نہ زندہ نے، جدو اللہ نے آکھیا تانوں عقل ہی نہیں، تانوں پتہ ہی نہیں، تے پھر ایویں آپ دے گھوڑے دڑاونا تے ایویں کہندے رہنا لو جی اے مردہ کہندے نے، اے انج کہندے نے، جے اے نبی کائنات نو یہ کہندے نے، اور جدو اللہ کہندے نے تانوں اس گل دا پتہ نہیں، مینوں پتہ وہ زندہ نے، تے کیویں زندہ نے؟ اللہ نے یہ گل دسی، او بولو یہ دسی، تے تینوں مفسر بنن دی کی لوڑ ہے؟ تینوں وڈا مفتی بنن دی کی لوڑ ہے؟ تینوں وڈا ذاکر بنن دی کی لوڑ ہے؟ تینوں وڈا حضرات دی کر فلاسفر بنن دی کی لوڑ ہے؟ جدو اللہ نے کہہ دیتا وہ زندہ نے، کیویں زندہ نے؟ گل چھاڑ دے، بس انہوں پتہ ہے۔ انہوں نے آکھیا کہ تانوں عقل نہیں، تانوں پتہ نہیں، تانوں شعور نہیں، تانوں لا علمی اس بات تو۔ خالق کائنات نے فرمایا میں اعزازی طور تے کہہ رہا ہاں انہاں نو مردہ نہ کو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ فرماندے نے کیویں زندہ نے، کسے نو شعور اور کسے نو شعور نہیں، شعور کیویں زندہ نے۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے اسی کہنے ہاں کہ نبی دنیا تو چلے گئے نے، انہاں دا معاملہ منقطع ہو گیا ہے، اسی انہاں نو زندہ کہہ سکدے کیونکہ زندہ بولدا اور مردہ بولدا وہ سندا، جویں سنانا چاہے اللہ انہوں سلا سکدا ہے، جویں بلانا چاہے رب انہوں، او بولو رب انہوں بلا سکدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ تسی کہندے جے تھونوں اس بات دا علم نہیں، حالانکہ جنہاں دا یہ فتوی ہے نا، جڑے کہندے نے نبی زندہ نے، جناب جی شہید زندہ نے، انہاں نے مر کے ویکھیا، انہوں نے شہید ہو کے ویکھیا، اے تے مرن تو بعد پتہ لگنا نا کہ وہ زندہ نے یا مردہ نے، اے تے مرن تو بعد پتہ لگنا ہے۔ تے دوسرے پاسے جڑے کہندے نے وہ فوت ہو گئے نے، وہ مر گئے نے، انہوں نے بھی مر کے ویکھیا، انہوں نے بھی شہید ہو کے ویکھیا، انہوں نے بھی نہیں پتا۔ قرآن دسدا ہے اللہ اکبر کبیرہ، حضرت عزیر علیہ السلام 100 سال اس دنیا تو پردہ پایا رہا، حالانکہ نیریاں آئیاں، چکھڑ آئے، بارشاں پئیاں، لوگ ننگے، معاملات ہوئے، گرمیاں سردیاں آئیاں، ہر معاملہ ہویا۔ 100 سال تو بعد اللہ نے زندہ کر کے آکھیا سنا کنی دیر تک دنیا تو گیا رہے ہیں؟ وہ کہندا ادھا دن یا، او بولو ادھا دن یا پورا دن، حالانکہ وہ کنی دیر ستا سی،
وہ کنی دیر مریا سی کنی دیر ان دی جسم چو جان نکلی ہے حضرات ایک قرآن دسدا ہے وہ کیویں زندہ رہیا ہے ان دی کیویں جان نکلی ہے کیویں دوبارہ اللہ نے لٹائی ہے یہ سارے جہان تے نظام کون جاندا ہے اللہ جاندا ہے اللہ جاندا ہے بہرحال میرا مضمون نہیں رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہے رب فرماندے نے بل احیاء ولکن لا تشعرون او زندہ نے پر تھونو اس بات دا علم نہیں کیویں زندہ نے اللہ اکبر کبیرہ اللہ عالم میرا رب بھی جاندا ہے جدو رب نے کہہ لیا تے اسی من گئے ہاں اللہ اکبر کبیرہ اللہ جی جڑے لوگ انج دے بن جان فرمایا جڑے انج دے بن جان اے پروٹوکول میں تا دینا پیاں کاں انہاں نے جانا مینوں دتیاں نے انہاں نے اپنا تن من دینوں دے دیتا ہے انہاں نے اپنی شاہ رگ مینوں دے دیتی ہے انہاں نے اپنی جان دی ساواں دی ڈوری میرے ہاتھ چ پھڑا دیتی ہے انہاں نے اپنا جینا مرنا مینوں دے دیتا ہے میں اعزازی طور تے کہہ رہا ہاں بل احیاء ولکن لا تشعرون اے زندہ نے اے مر کے بھی اے جان دے کے بھی اے ذبح ہو کے بھی زندہ نے تے جنہ نے ذبح کیتا ہے او ذبح کر کے بھی مردہ نے ہے کہ نہیں مردہ کسی نے اپنے پتر دا نام یزید رکھیا ہے کسی نے اپنے بیٹے دا نام حضرت دیوکار ہن کدی دیکھیا کسی نے عبید اللہ کسی نے اپنے بیٹے دا نام انہاں ظالماں دے نام تے شمر رکھیا ہوئے کیوں او اج بھی مردہ نے او کل بھی مردہ ہے بولو قیامت دے دن بھی مردہ نے اللہ اکبر کبیرہ قربانیاں دتیاں نے نبی کائنات دی اہل بیت نے اللہ اکبر کبیرہ ایتھے بھی ونڈ کر دیواں اہل بیت دے اندر سب تو پہلے نبی دیاں کون نے او یار بولو کم از کم توڑی کیمرے تک تے آواز جانی چاہی دیئے اوہ اہل بیت دے اندر سب تو پہلے کون نے بیویاں نے کون نے نبی دیاں بیویاں نے اہل بیت کہے اسی نہیں کہندے سناؤ اہل خانہ دا او بولو اہل خانہ دا کی حال ہے تے اہل خانہ دے اندر سب تو پہلے کون ہوندا ہے او یار بولو نا سب تو پہلے کون ہوندا ہے بیوی آندی ہے اہل آکھیا جاندا ہے جس قسم دے لوگوں جی میں اہل علم لوگ آکھیا جاندا ہے جی میں اہل علاقہ لوگ آکھیا جاندا ہے اللہ اکبر کبیرہ جی میں اہل بصیرت لوگ آکھیا جاندا ہے جی میں اہل ایمان لوگ آکھیا جاندا ہے اہل دامانی اللہ اکبر کبیرہ والے اللہ اکبر کبیرہ بیت دامانی گھر والے اللہ اکبر کبیرہ لفظ بیت اونا تے بولیا جاندا ہے جڑے گھر دے اندر رات گزارن اللہ اکبر کبیرہ جس گھر دے اندر بیت گزاری جاندی بیت یبیتو دا معنی ہے سونا آرام کرنا اللہ اکبر کبیرہ ویسے گھر دے اور بھی بہت سارے الفاظ نے اللہ اکبر کبیرہ گھر نو غرفہ بھی آکھیا جاندا ہے اللہ اکبر کبیرہ گھر نو حضرات ذکر حجرہ بھی آکھیا جاندا ہے گھر نو حجرات بھی آکھیا جاندا ہے مختلف عربی دے اندر گھر دے نام نے لیکن بیت اس گھر نو آکھیا جاندا جس گھر دے اندر رات گزاری جائے اللہ اکبر کبیرہ تے میرا نبی جنہ گھراں چ راتاں گزاردا رہیا ہے او اہل بیت دے اندروں باہر او اہل بیت جو باہر اصل اہل بیت بندے دا کرانا ہویا جاندا ہے اللہ اکبر کبیرہ نبی کائنات دا اہل بیت اللہ اکبر کبیرہ نبی کائنات دیاں بیویاں اور جیڑا نبی کائنات دیاں بیویاں دا احترام نہیں کردا او اہل بیت دا احترام کردا او بولو یار او اہل بیت دا احترام کردا نہیں کردا مینوں تے قرآن دسدا ہے اہل بیت جڑیاں گھر چ رہیاں انہاں دی عزت تے دور دی گل ہے
جس گھر دے اندر رہیاں نے جنہیں انہاں دیواراں دی عزت نہیں کیتی، اللہ نے قرآن بنا کے نبی دے سینے تے نازل کیتا۔ سورہ حجرات دے اندر خالق کائنات نے فرمایا خبردار میرے نبی کائنات دے دروازے تے آ کے اچھی آواز نال نہیں بولنا، میرے نبی دے بوئے تے آ کے ادب دے نال، احترام دے نال، بڑی سنجیدگی دے نال نبی کائنات دے گھرانے تے آنا ہے، تاکہ تانوں پتہ لگے تسی کنے بوئے تے آئے جے، انہاں دیواراں دا ادب کریا جے۔ اور میرا نبی جڑے گھر چ رہے اللہ انہاں دیواراں دا ادب کرن دا حکم دیندا ہے، تے جیڑیاں نبی کائنات دیاں بیویاں حرم بن جان، نبی کائنات دے بستر تے آ جان، انہاں دا تو ادب نہ کرے تے میں تینوں کیویں دانشمند سمجھا، میں تینوں کیویں دنا سمجھا، میں تینوں کیویں سیاںا سمجھا۔ اللہ اکبر کبیرہ، اللہ کو اللہ اللہ۔ اہل بیت دے اندر سب تو پہلیاں قربانیاں کنہاں نے دتیاں نے؟ او بولو کنہاں نے دتیاں نے؟ بیویاں نے دتیاں نے، میرے نبی کائنات دیاں بیویاں نے دتیاں نے۔ تے جے بیویاں قربانیاں نہ دیندیاں تے اسلام انج پھیلدا نام پھیلدا، نام پھیلدا۔ تائیں تے نبی کائنات دے سامنے جدو حضرت ختیجہ دا نام آ جاندا، چیچا وطنی دے عباسیہ تار بج جاندی نبی کائنات دی زبان تے۔ آپ فرمایا کر دے انت قضا و قضا، ختیجہ ختیجہ ہی سی، کیا بات ختیجہ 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 ہی سی۔ ماں عائشہ فرماندیاں نے ماں ختیجہ دیاں قربانیاں نبی کائنات نو یاد آندیاں۔ نبی کائنات فرماندے او لوگو عرب دے اندر سب تو وڈی مالدار ختیجہ، ختیجہ نے سارے دا سارا مال نبی دی جتی تے قربان کر چھڑے ہے، نبی کائنات دی نالین تے قربان کر چھڑے ہے۔ اے کون ہے؟ اے سونے دیاں چادراں دے اندر، اے سونے دے قلیاں دے اندر بنن والے خیمیاں چسان والی حضرت ختیجہ رضی اللہ تعالیٰ عنہا، ایسی ناز و نعمت دے اندر زندگی گزارن والی سیدہ ختیجہ نبی کائنات دے سامنے ماں عائشہ فرماندیاں نے سونیوں ختیجہ ختیجہ ہی کر دے رہندے ہو، کوئی دعوت پک دیئے سب تو پہلے ختیجہ دیاں سہیلیاں دے گھراں دے اندر پچاؤ، کوئی عید بقرعید تے کھانا بند ہے سب تو پہلے ختیجہ دیاں سہیلیاں دے گھراں دے اندر پچاؤ، جدوں بھی کوئی خوشی دا موقع آندا ہے اودوں ہی ختیجہ دا نام لے کے بیٹھ جاندے ہو، جدوں بھی کوئی عزت تے اللہ تعالیٰ کوئی شان دے چھڑدا ہے، جدوں بھی اللہ کوئی فتح دا پرچم لہراندا ہے اودوں ہی ختیجہ نو لے کے بیٹھ جاندے ہو۔ نبی کائنات جی میں ختیجہ نو دیکھیا سی، وہ بوڑھی جی عورت چہرے تے ہوندے جھڑیاں پیاں نے، چہرے دے اوپر انہاں دے اثار نظر بزرگی دے آ رہے سن، میں انہاں دے چہرے تے دیکھیا انہاں جگہ تے انہاں دے چہرے تے زخم ہی دیکھے نے، اتنی خوبصورت نہیں۔ نبی کائنات دے بارے نبی کائنات دے سامنے ماں ایسیاں گلاں پئی کر دیے تے میرے نبی کائنات دیاں اکھاں چانسو نے، نبی کائنات رو رہے نے۔ ماں عائشہ فرماندیاں نے انج لگدا ہے نبی کائنات دا دل دکھ گیا ہے، میں محبوب دے سامنے ہاتھ بن لیا، فرمایا سونیو معاف کر دیو، میں ختیجہ دے معاملے دے اندر گلاں کیتیاں نے۔ فرمایا عائشہ میں ختیجہ نو کیویں بھول جاواں، ختیجہ دیاں اسلام تے بڑیاں قربانیاں نے، اسلام تے بڑیاں قربانیاں نے، محمد دے نال بڑیاں وفاداریاں نے۔ اللہ نے ختیجہ دے ذریعے مینو اسلام پھلان دے اندر مدد دیتی، اللہ نے ختیجہ دے ذریعے مینو اولاد عطا کیتی، اللہ نے ختیجہ دے ذریعے مینو عزت دے نال ہم کنار کیتا، اللہ نے ختیجہ دے ذریعے مینو حوصلہ دیتا۔ نبی کائنات فرمایا کر دے سن ختیجہ میرے سہارے بن کے زندگی گزار کے گئی ہے، مینو حوصلے دیتے، کلا واللہ لا یخزیک اللہ ابدا، مینو کیا کر دی سی سونیو گھبراؤ نہ اللہ تھوڑے جیسیاں نو کدی ضائع کردا۔
نہیں ضائع کردا مینوں حوصلے دے کے ماں ختیجہ چلیاں گئیاں اللہ اکبر کبیرہ حضرات دی کر قربانیاں اسلام واسطے وہ تو نبی کائنات دیاں بیویاں دی قربانی نہیں سمجھدا تو نبی کائنات دیاں بیویاں دی اسلام دے واسطے وفاداری نہیں سمجھدا مینوں تے دین دسدا میرے نبی دے گھرانے چ وقت گزاریا 3 مہینے انہاں دا چولہا نہیں بلیا انہاں نے چولہیاں وال نہیں دیکھیا انہاں نے ڈشاں وال نہیں دیکھیا انہاں نے کھانیاں وال نہیں دیکھیا میرے نبی دا حرم بن کے گزار دیتا ہے رب نو انہاں دا حرم بننا انہاں کو پسند آیا ہے رب کائنات نے قرآن بنا کے میرے تیرے پیر و مرشد دے سینے تے نازل فرما دیتا ہے رب کائنات نو کہنا پہ گیا فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول رب کائنات نے نبی دیاں بیویاں نو مخاطب کیتا فرمایا تو انداز میں بڑا پسند آیا ہے میں کہہ رہا کہ یا نساء النبی اے نبی دیو بیویو جی جی اللہ جی کی حکم ہے مینوں اداواں بڑیاں پسند آئیاں نے مینوں وفاواں بڑیاں پسند آئیاں نے مینوں انداز بڑا پسند آیا ہے اللہ جی کی انداز پسند آیا ہے میرے نبی دا حرم بن کے میرے نبی نال وفاداری کر کے اسلام نال وفاداری کر کے اسلام واسطے بھکھا تے پیاساں برداشت کر کے مینوں بڑیاں سونیاں لگیاں جے میں اللہ تانوں آسماناں تو قرآن بنا کے تعلیم دے رہا ہاں درس دے رہا ہاں پیغام دے رہا ہاں اعلان دے رہا ہاں وصیت کر رہا ہاں رب کائنات جی کی اعلان ہے رب کائنات فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الأولى واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر کبیرہ اللہ کہندے نے مینوں اداواں پسند آئیاں نے درس سن لو پیغام سن لو وفاداری نہ رہنا ہے حیا دے اندر رہنا ہے غیرت دے اندر رہنا ہے پردے دے اندر رہنا ہے نماز دے اندر رہنا ہے قیام دے اندر رہنا ہے صدقے دے اندر رہنا ہے زکات دے اندر رہنا ہے اللہ تے اللہ دے رسول دی اطاعت دے اندر رہنا ہے اللہ دی انعام کی ملے گا آسمانہ تو پیغام آندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت نبی نال وفاداری کرنا تھوڑا کم گیا ساری کائنات دے اندروں عزت اور تطہیر عطا کر دینا عرشاں والے رب دا کم ہے رب کائنات نے فرمایا ہے ایک قرآنی آیات اللہ نے نبی دیاں بیویاں واسطے نازل کی تھی ہاں اصل اہل بیت نبی کائنات دا گھرانا ہے تے نبی کائنات دے گھرانے دے اندر حضرت علی حضرت حسن حضرت حسین حالانکہ اہل بیت دے اندر شامل اور بولو ویسے عرف عام دی میں گل سمجھان لگے کرن لگے ہیں کہ داماد گھر دے اندر رہیں دے ویسے سال بعد ایک رات رہ گئی جس گھر دے اندر ہمیشہ رات گزاری جاندی انہوں اہل بیت آکھیا جاندا ہے تے نبی کائنات نے اہل بیت دے اندر حضرت علی نو شامل کیتا ہے حضرت حسن نو شامل کیتا ہے حضرت امام حسین نو اور سیدہ فاطمہ نو اچھا یار گل سنن والی جدو انہاں نو شامل کیتا تے انہاں دے گھر جا کے شامل کیتا او بولو کتھے بلایا ہے کتھے بلایا ہے اپنی بیوی دے گھر
اپنی بیوی حضرت ام سلمہ نے گھر بلایا ہے، فرمایا جاؤ علی نو لے کے آؤ، جاؤ پیاری فاطمہ نو لے کے آؤ، جاؤ حسن و حسین نو لے کے آؤ۔ اللہ اکبر کبیرہ لے آندہ گیا، میرے کملی والے نے انج کر کے اپنی کملی نو کھولے آئے۔ حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی کائنات نے پیارے علی نو ہی اپنی چادر دے نیچے بٹھا لیا، پیارے حسن نو بھی بٹھا لیا، پیارے حسین نو بھی بٹھا لیا، پیاری فاطمہ نو بھی بٹھا لیا، اور فرمایا اللہم ہاؤلائی اہل البیت، اللہ سونیا انہاں نو بھی میرے اہل بیت دے اندر شامل کر دے۔ اللہ میں اپنی بیوی دے گھر چ بلا کے میں دعا کرنا، اللہ انہاں نو بھی اہل بیت دے اندر او بولو میرے نبی چاندے تے حضرت علی دے گھر بھی جانے جاندے، اوتھے جا کے کہندے بھلیکھا نکل جانا۔ میرے مرشد نے بھلیکھا کڈیا، اپنے گھر دے اندر بلا کے اپنی بیوی دے گھر چ بلا کے آکھیا اللہ میرے اہل خانہ دے گھر میں بلا کے کہنا اللہ انہاں نو بھی میرے اہل خانہ چ او بولو انہاں نو بھی میرے اہل خانہ دے اندر شامل کر دے۔ اللہ اکبر کبیرہ، میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نے۔ اگر بیویاں نو نکالیا جائے گا اہل بیت نامکمل ہے۔ اللہ اکبر، اللہ والیا کیوں نہیں احترام کردہ نبی کائنات دیاں بیویاں دا، کیوں نہیں حیا کردہ نبی کائنات دیاں بیویاں دا؟ تینوں بہتی تکلیف ہوندی ہے ماں حسد ہے۔ اللہ اکبر کبیرہ، عمر بن خطاب دی بیٹی ہے تام بولنا ہے، تینوں بہتی تکلیف ہوندی ہے سیدہ عائشہ تے مارے نبی کائنات دے پیارے ابو بکر دی بیٹی ہے۔ اللہ اکبر کبیرہ، میں تے آجی رستے دے اندر سوچ دا رہا سا یار جڑے سورے ہوندے نے باپ دی جگہ تے ہوندے نے کہ نہیں، اور جڑے سورے ہوندے نے باپ دی تے نبی کائنات دے دو سسر نے، دونوں نبی کائنات دے صحابی نے تے نبی کائنات نے نہ دونوں سوریاں نو اپنے نال کتھے سوایا ہے؟ او بولو یار کتھے سوایا ہے؟ اپنے نال سلایا ہے۔ میں دیکھنا کہاں بندہ جدو فوت ہون لگ دے وسیعت کر کے جاندہ ہے مینو میرے ابو دے نال لٹایا جے، وسیعت کر کے جاندہ ہے مینو میرے والد دی نال قبر دیا جے، وسیعت کر کے جاندہ ہے میرا پتر جوان دنیا تو فوت ہویا ہے، میرا دل کردہ ہے کہ میرے پتر دے نال میری قبر بن جائے۔ اللہ اکبر کبیرہ، میں قربان جاواں وفاداریاں میرے نبی کائنات دیاں۔ اللہ اکبر کبیرہ، اہل بیت دے نال پیار کی گئے، سیدہ عائشہ دے بارے بولنا گئے۔ رب دا قرآن دس دے کچھ کندیاں نے، کچھ مجوسہ نے، اسلام دے دشمن عناصر نے نبی کائنات دی بیوی حضرت امی عائشہ صدیقہ علی کا رضی اللہ تعالیٰ عنہ نبی کائنات دی اہل بیت دے بارے چند طرح دیاں گلاں کس دیتیاں، تہمتوں نہ تے لگا دیتی۔ اللہ اکبر کبیرہ، تے جیڑا بندہ صاف ہوندا ہے انہوں اپنی گل تے بڑا مان ہویا کردا ہے۔ اللہ اکبر کبیرہ، نبی کائنات دی بیوی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے تہمت لگا دیتی، نعوذ باللہ ظالمہ نے۔ اللہ اکبر کبیرہ، تے کچھ نبی کائنات دے صحابہ بھی اس زد دے اندر آ گئے۔ اللہ اللہ، نبی کائنات دی بیگم تے انج دے معاملے بن گئے، تے جدو انج دے معاملے بنے تے نبی کائنات نے انج کر کے اپنے سارے صحابہ نو بلا لیا، تے صحابہ نو بلا کے پیارے نبی کائنات
کائنات ساریاں دے کولوں الگ الگ مشورہ لیندے نے دسو نا مینوں عائشہ دے بارے تھوڑا کی خیال ہے دسو نا مینوں تھوڑا عائشہ دے بارے کی گمان ہے دسو نا تسی پیاری عائشہ دے بارے کی کہہ رہے ہو الگ الگ صحابہ نے نبی کائنات نو رائے دیتی جدو نبی کائنات دی گل چل دی ہوئی پیارے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کو دے کو لائی تے نبی کائنات فرمان دے نے عمر میں نوں دسنا تیرا کی خیال ہے نبی کائنات نو کہندے نے سونیو ساریاں گلاں بعد دے اندر ہون گیاں پہلے میں نوں اے دسو ایسا نال شادی تسی آپ کیتی ہے جا رب دے کہنتے کی تھیے نبی کائنات جی میں نے اس گل دا جواب دیو نا عائشہ دے نال تسی نکاح اپنی مرضی نال کیتا جا اللہ دی مرضی نال کیتا ہے جا اللہ دے حکم نال کیتا ہے فرمایا عمر آسمان نہ تو جبریل تصویر لے کے آیا عائشہ دی تے مینوں آ کے دکھائی فرمایا سونیو اللہ نے ایس عورت نوں توڑی بیوی بنا چھڑے ہے میں اپنے کہنتے گل نہیں کی تھی کہندے جدو عمر بن خطاب نے آکھیا سونیو تسی اپنی مردی نال ایسا نال نکاح کیتا ہے جا رب دی مردی نال میرے نبی کائنات دیاں اکھاں چمک بیاں میرے نبی کائنات دا چہرہ مسکرا پیا میرے نبی کائنات دے چہرے تے مسکراہٹ آ گئی چیچا وطنی دیا باسی جاننا ہے نا دکھیا نو سہارا مل جائے تے خدا دی قسمیں بڑا مان ہوندا ہے اور ڈل دی کوئی کشتی نو کنارا لب جائے بے سہارے نو سہارا لب جائے دکھی نو کوئی امید لب جائے حضرات دی کاروں نو تے اسے ویلے جین لب جاندا ہے نبی کائنات عمر دیاں اکھاں چپا کے اکھاں کہہ رہے نے عمر اج جیڑی گل کیتی ہے اے تے محمد دے خیال چ نہیں آئی تے پیارے عمر کہندے نے او سونیو جیڑا رب توڑے جسم تے گندی مکھی بیٹھنی گوارا نہیں کردا او تھونوں گندی عورت دے سکدا ہے اللہ اکبر تے مجمع جو گھر چل دی ہوئی ماں عائشہ تک پہنچ گئی حضرت ماں عائشہ فرمان دیا دے جدو عمر بن خطاب دی ایک گل سنی میں نو بڑا حوصلہ ہویا میں آکے عائشہ تو سچی ہے تے سچا رب تیرے بارے ضرور خبر دے گا ضرور پیغام دے گا ضرور اعلان دے گا ضرور رب کائنات پیغام دے گا ماں عائشہ فرمان دیا نے میریاں قربانیاں دا اوتن مول پیا میریاں قربانیاں دا اوتن سمر پیا اللہ ویسے ہی نبی کائنات نو کہہ چھڑدا قرآن دی ایک ایت نہ بناندا معاشہ فرمان دیا نے میرے تے خوشی دے آنسو نہیں سکے جدو اللہ نے میرے بارے قرآن پاک دے اندر 12 آیات دا نسخہ نازل فرما چھڑے ہے کہیں دیا میں نو امید نہیں سی کہ اللہ میرے بارے پوریاں 12 ایتاں تے 10 ایتاں اتار چھڑے گا میں ایڈی مقدرہ والی آسمان نہ توار دان دیئے رب کائنات فرمان دینے سبغت اللہ ومن احسن من اللہ سبغا ونحنو لہو اللہ اکبر کبیرہ اور جڑے ساڑھے رنگ چرنگے جان جڑے ساڑھے راج قربانیاں دے جان جڑے اپنے آپنو رنگ لین رب کائنات فرمان دینے اللہ کدیوں نانو ضائع نہیں کردہ اللہ اکبر کبیرہ اہل بیت دیاں وفاداریاں قربانیاں اللہ اکبر کبیرہ اور یار اس تو وڈی قربانی نبی کائنات دے اہل بیت دی کیے اسلام دی خاطر جڑے اپنیاں جان نہیں پیش کر گئے اسلام دی خاطر جڑے اپنیاں او بولو
اپنا تن من قربان کر گئے نے. ایتھے پورے مجمع دے اندروں کوئی بندے دے اللہ نہ کرے 100 بار نہ کرے کسے بندے دے گردے فیل ہو جان تے ان دے دونوں گردے فیل ہو جان تے اس پورے مجمع چو کوئی جوان صحت مند تندرست ہوندی بیماری نو ویکھ کے یار وہ کہہ دے یار میں بھرے مجمع دے اندر اعلان کرنا کہ میں اس مریض نو اپنا گردہ دینا تے اے میرا گردہ کڑھا کے ٹرانسپلانٹ کروا لے اپنی جگہ تے اپنا گردہ لکھوا لے. ایک گردے تے میں چلیا پھراں گا تے ایک تے اے چلیا پھرے گا. او یار مینوں دسو وہ بندہ کنا وفادار ہوئے گا, وہ بندہ کنا احسان مند ہوئے گا, وہ بندہ کنا مشکور ہوئے گا اس بندے دا جس بندے نے ایک گردہ دے چھڑیا. وہ ساری زندگی ہوندے تے قربان ہو جائے گا, وہ اس تار چ رہے گا, وہ اس بات چ رہے گا کتے اس بندے نو جان لین دا موقع ملے میں ان دی جگہ تے جان دے دیاں گا, میں قربان ہو جاواں گا. یار جنہیں ایک گردہ دے چھڑے ہے بھائیاں نے نہیں دیتا, بہناں نے نہیں دیتا, پیو نے نہیں دیتا, ایک 7 بگانہ اٹھ کے میں نو گردہ دیندہ پہ ہے. اللہ کو اللہ اللہ اور بگانہ بندہ بگانے نو گردہ دے دے وے انہوں بڑا چنگا لگ دے تے جے بندہ رب نو جان دے دے وے تے رب نو کڈا چنگا لگدا ہوئے گا. اسے واسطے رب کائنات دا قرآن بولیا, اسے واسطے رب کائنات دے قرآن دیاں بولیاں, اسے واسطے خالق کائنات دا قرآن اعلان فرما رہا ہے. رب فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون علیہم صلوات من ربہم. اللہ کو اکبر کبیرہ. اللہ فرمان دینے جڑے اپنی جانا دے کے کہیں دینے انا للہ و انا الیہ راجعون. اللہ ساڑیاں جانا تیرے کول نے آسمان تواز آندی اولئک علیہم صلوات من ربہم. اللہ فرمان دینے میں انہاں تے صلوات بھی پیش کرنا تے میں انہاں تے رحمتاں بھی پیش. اللہ اکبر کبیرہ. جڑے اپنی جانا دے گئے نے کملیا کون ہے نبی کائنات دے حسن دا منکر, کون ہے پیارے حسین دا منکر, او کیڑا انہاں دا منکر بنے گا او تے او نے جنہاں نے نبی کائنات دے کندیاں تے سواریاں کیتیاں نے. کون ہے انہاں دا منکر جنہاں نے نبی دیاں زلفاں دے نال کھیلے ہے. کون نے جنہاں نو نبی کائنات نے ممبر چھڑ کے اپنے سینے نہ لایا ہے. کون نے جنہاں نو نبی کائنات نے کہا ہے او لوگوں اے دوویں میرے جنتی پھول نے ریحانی تایا من الدنیا, میں دنیا دے اندر بھی انہیں پھلاں نو سنگاں گا قیامت دے دن بھی میں نو انہاں چو خوشبوواں آن گیاں. اللہ اکبر کبیرہ. اے کون پھول نے امام حسن امام حسین علی مقام جنہاں دے بارے نبی کائنات فرمانے نے سبتم من الاسباط, فرمایا میرے بیٹیاں چو بیٹے نے, اور لوگوں میرے بیٹے نے, میرے بچے نے, میرے بچڑے نے. انہاں بچڑیاں دا کون منکرے, کون حسن و حسین دا منکرے جنہاں نو میرے نبی کہہ رہے نے سیدہ شباب اہل الجنہ. اور لوگوں اے عام لوگ نہیں, اے تے او نے جنہاں نو اللہ نے جنتی جواناں دے سردار بنا چھڑیا گئے. اللہ اکبر کبیرہ. ایڈیاں عزتاں والے, ایڈیاں شرفاں والے نبی کائنات دے صحابہ. اللہ اکبر کبیرہ. تاں نبی کائنات دا قرآن, تاں رب کائنات دا قرآن کہہ رہا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ.
اللہ فرماندے نے اینا دے ہدایت پا لئیے آ کامیاب ہو گئے نے آ ہدایت یافتہ ہو گئے نے آ اللہ دی رحمت دے کنارے آ گئے نے آ رب دی رحمت دے سمندر لٹ گئے نے آ اللہ دے فضل نو لٹ گئے نے آسمانہ تو اللہ انہاں تے درود پیش کردہ ہے آسمانہ تو رب کائنات انہاں تے سلامتیاں پیش کردہ ہے آسمانہ تو رب کائنات انہاں تے رحمتہ نازل کردہ ہے اللہ اکبر کبیرہ ہے رحمتہ نازل کیوں نہ ہونے ایک پلیٹ جے رکھ کے جنہاں نے 72 دے 72 قربان کیتے ہون اللہ انہاں تے سلامتیاں نہ پیجے تے کیوں نہ پیجے قیامت تک اللہ نے کہہ دیتا ہے اوہ امتیا اوہ نبی دیا امتیا اوہ مسلمانہ اوہ موسلیا تو نبی دا کلمہ پڑھنے والا بن جائیں دائرہ اسلام دے اندر آ جائیں مسلمان ہو جائیں تے اونی دیر تک میں تیری نماز قبول نہیں کرانگا جنی دیر تک نہ تے درود نہیں پیش کریں گا جنی دیر تک بہ کے 2 گوڑے بنا کے 2 زانو ہو کے التحیات پڑھ کے رب دی ثنا پڑھ کے رب دی حمد کر کے سبحان ربی العظیم کہہ کے سبحان ربی العالی کہہ کے سجدہ رگڑ کے بتھا رگڑ کے سینہ رگڑ کے قیام کر کے اپنی آپ نو جھکا کے 2 زانو ہو کے ادب دے نال احترام دے نال معدب ہو کے جنی دیر تک زبان تو نہیں آکھیں گا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد وعلا آل محمد وعلا آل محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید چکی پھر نمازہ جنی دیر تک میری آلتے نبی دی آلتے درود نہیں پڑھیں گا میں تیری نماز ہی قبول نہیں کرانگا اللہ اکبر کبیرہ انہی دیر تک نماز قبول ہے اسی او درود دے قائل ہاں جڑا درود نبی دی آلتے پہنچ دے اسی کسے درود دے تاج فلانا تاج تے فلانا درود تے ناد علی تے فلانا اسی اونا درودہ دے قائل نہیں اسی اس درود دے قائل ہاں جس درود دے اندر نبی کائنات دی آل دا تذکرہ ہے جندے چ نبی کائنات دی آل دا تذکرہ نہیں او درود تاج ہو سکتا ہے او درود شمسی ہو سکتا ہے قمری ہو سکتا ہے مشرقی تے مغربی ہو سکتا ہے حضرات دیکار نبی کائنات دی آل دا درود اللہ نے قبول کرنا ہے اللہ اکبر کبیرہ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ درود پڑھو ایمان تعالیٰ ہو جائے آج نبی کائنات دی آل مینار لا کے پڑھو اللہم صلی علی محمد وعلا سارے پڑھ لو وعلا اور تسی سونو باہر رکھے اور تسی سبیل کیوں نہیں پیتی اور تسی حسین دا لنگر کیوں نہیں کھاتا اور تسی کیوں نہیں کھاتا ہے تسی حسین نو نہیں ماندے نبی دی اہل بیت نو نہیں ماندے تو تسی اگو کی کہنا ہے وعلا اور تینوں تیریاں دعوتاں پسند سانو نبی دا درود پسند اور تینوں تیریاں سبیلاں قبول نے اللہ ساڑی زبان چو نبی کائنات دی آل دا درود قبول کر لے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم میں تیو نہ شہزادیاں دے بارے کہنا گا جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے
اور جڑا جڑا انہاں تے درود پڑھدا سلام پڑھدا وہ آکھے گا جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے نبی دے نواسیاں نو ساڈا آقا دے نواسیاں نو سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے حیدر دی جو نشانی حیدر دی جو نشانی آقا دے دل دے جانی حیدر دی جو نشانی آقا دے دل دے جانی زہرا دے لاڈیاں نو ساڈا اور رووے تے او جنہاں نے مر گئے نے ساڈے شہید نے ساڈے شہید زندہ نے آقا زہرا دے لاڈیاں نو ساڈا سلام ہووے زہرا دے لاڈیاں نو ساڈا سلام ہووے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتی اتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتی اتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے صبران دا درس دتے صبران دے درس دتے کربل میدان اندر صبران دے درس دتے کربل میدان اندر آقا دے پیاریاں نو ساڈا سلام ہووے آقا دے پیاریاں نو ساڈا سلام ہووے تے نبی کائنات دی آل دار اہل بیت دار امام حسن امام حسین دار حضرت علی المرتضیٰ دار فاطمہ الزہرا دار نبی کائنات دے گھرانے دی گل آئی سانو کیویں پتہ لگیا میں انہاں دے بارے بھی کہنا چاہنا گا دسیا سانو آقا دے گر دیا رتبہ دسیا کہ جن سانو آقا دے گر دا رتبہ دسیا جن سانو آقا دے گر دا رتبہ اونا صحابیاں نو ساڈا سلام ہوئے اونا صحابیاں نو ساڈا سلام ہوئے جنتی شہزادیاں نو کہہ دیو جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے رب دا قرآن کہہ رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں چاہندا کربل دے میدان دا تذکرہ کر کے آپ بھی روندا تینوں بھی رواندا لیکن میں روندا تے تاں جے امام حسین شہید نہ ہوندے میں روندا تے تاں جے امام حسین نے شہادت نہ پائی ہوندی میں اج مسکرا کے انہاں دی شان تے قربانیاں بیان کیتیاں نے حسین اج بھی زندہ ہے حسین واخر الدعوانا